رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چمالا اللہ تعالیٰ داسی و آیات را کرے لے چھاغ آیات اللہ تعالیٰ سوا دا حضرت سلیمان علیہ السلام باندے بل پیغمبر باندے اللہ نے دے نازل کرے ہاغ آیات بسم اللہ الرحمن الرحیم حضرت ابن مسعود رضی اللہ عنہ فرمائے کتب اللہ له بکل حرف اربعۃ آلاف حسنۃ ومحا عنہ اربعۃ آلاف سیئۃ ورفع به اربعۃ آلاف درجۃ بسم اللہ الرحمن الرحیم پیو حرف باندے اللہ تعالی 4000 نیکے اور گئے پیو حربان دے 4000 گناہوں نے معاف گئے پیو حربان دے اللہ تعالی 4000 درجے بلند دے بسم اللہ الرحمن الرحیم کی نلس حروف تھی ددی یوزل پہ ویلو سر تقریباً 76000 نیکے جو بسم اللہ الرحمن الرحیم خصوصیات او فضائلونا یو دکشوا چی پیو حربان دے اللہ تعالیٰ 4000 نیکائی 4000 گناہونا ماب کئی 4000 درجی بلند دے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چی کلا دا بسم اللہ الرحمن الرحیم نازل شو نو دا وریز دا فیضانا مشرق طرف تلاڑے او ختم شو ہواگان ادرے دے دا سمندر اوبا پزائے باندے ادرے دے او حیواناتو چے دے حالاتو توقتل نو غگونے کی خودل چے سوال شو سواقی او شوا نمبر 5 شیطانانو باندے دا پرشتو طرفنا فَأَتْبَعَهُ شِحَابٌ سَاقِب اسے بدئی اسمانون تخطل بیا پی اللہ تعالیٰ پرشتے مقرر کرے او یو اور لمبا باندے اولی نمبر 6 رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چی اللہ فرمائی دے توئے حدیث قدسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے چھے اللہ فرمائے زما پخپل عزت او جلال قسم چھے پکم شبان دے بسم اللہ الرحمن الرحیم اوئے لشی ضرور ضرور بز آگے کی برکت اچھو حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائے وی دا جہنم نلس دروازی دی اور نلس پرشتے اللہ پاگی چکدار مقرر کری دی اور پا بسم اللہ الرحمن الرحیم کی نلس حروف دی نوچے سوک دا کلمہ بسم اللہ الرحمن الرحیم یو کرت ہوئی اللہ تعالیٰ دے دے جہنم دے نلس و پرشتو اور دروازوں نے محفوظ کی